ما نعبدهم إلا ليقربونا إلى الله زلفى إن الله يحكم بينهم فيما هم فيه يختلفون إن الله لا يهدي من هو كاذب كفار واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثناء دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک الانام ذو الجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 23واں پارہ سپارے دا رکوع 15واں سورت دا نام سورہ زمر سورت دا رکوع پہلا انسان زندگی جتنے بھی اعمال کردے نماز روزہ صدقات و خیرات حج اور زکوٰۃ جتنے بھی اعمال نے ان تمام اعمال دا دار و مدار انسان دی نیت دے وے نیت تے ڈیپینڈ کردے کہ اے جو نیکی کر رہے ہیں اس نیکی اندر
اخلاص کن للہیت کنی ہے. اور اے پیمانہ معیار مقرر کرن دا، اے پیمانہ ساڈے کول کسے کول نہیں، انساناں چوں کسے کول اے پیمانہ نہیں کہ اسی یہ دیکھ سکیے کہ جو اعمال کر رہا ہے خالص نیت نال کر رہا ہے یا دکھلاوے نال کر رہا ہے. چونکہ دلاں دے حال اللہ دے علاوہ کوئی نہیں جاندا. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے صحابہ ایک سفر تو واپس تشریف لے آئے. صحابہ نے دسیا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نو کہ فلاں صحابی نے ایک ایسے بندے نو قتل کیتا ہے کہ او بندہ جدو انہیں مسلمان فوج نو ویکھیا انہیں اگے لگ کے دوڑ لا دیتی، بچن واسطے جان بچان واسطے دوڑ لا دیتی. تے نال انہیں پڑھیا اشہد اللہ الہ الا اللہ. تے سونےو انہیں پھر بھی انہوں قتل کر دیتا ہے. صحابی رسول عرض کردے نے سونےو او تے انہیں موت تو ڈردیاں کلمہ پڑھے ہے، نسدہ سی پیا موت تو ڈردیاں انہیں کلمہ پڑھے ہے. تے نبی علیہ السلام دی زبان پاک دے الفاظ کی دے آپ فرماندے نے اشققت قلبہ، تو دا دل چیر کے ویکھیا کہ موت تو ڈردیاں پڑھے ہے کہ اخلاص نہ پڑھے ہے. دلان دے راز دے دلان دے پیت کائنات دا رب جاند ہے. اخلاص مخلص یا غیر مخلص اللہ واسطے کر رہے ہیں یا دکھلاوے واسطے کر رہے ہیں، اللہ دی رضا شامل حال ہے یا لوگاں دا دکھلاوا شامل حال ہے. تو میرے بھائیو میرے برادر، اخلاص اتنی بڑی نعمت ہے. دعا فرماؤ اللہ سانو سارے انو اخلاص دی دولت نال مالا مال فرما دے. بہت بڑی اخلاص دی نعمت، بہت بڑی اخلاص دی دولت. نماز تے بنیاد اخلاص ہے، روزہ تے بنیاد اخلاص ہے، حج بنیاد اخلاص ہے، صدقات و خیرات نے بنیاد اخلاص ہے. نماز بہت بڑی عبادت ہے، اگر او دے وچ خلوص نہیں تے ایک رائی دے دانے برابر بھی کوئی فائدہ نہیں. پنجے پڑھ لے، نال اشراق بھی پڑھ لے، نال تہجد بھی پڑھ لے، جے اللہ واسطے نہیں تے کوئی فائدہ نہیں انہاں چیزاں دا. بہت بڑی عبادت ہے حج کرنا، لیکن اگر وہ دے اندر اخلاص نہیں، للہیت نہیں، تے سمجھ لے اللہ دے دربار کوئی فائدہ نہیں. دعا فرماؤ اللہ سانو اخلاص دی دولت نال مالا مال فرما دے. اخلاص کیے میں اس حوالے نہ چند باتاں کہنا چاہنا. آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو. اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا. اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
اپنی زبان نبوت تو اعلان فرما دیو وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزَّكَاةَ وَذَلِكَ دِينُ الْقَيِّمَ۔ اللہ ذوالجلال دی طرفوں آرڈر فرمایا گیا کہ اللہ فرماندے نے لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ۔ اللہ ذوالجلال واسطے خالص اپنی عبادت نو کرنا۔ اور میں قربان جاواں اللہ نے قرآن دے ایک دوسرے مقام تے اسی بات دا تذکرہ فرمایا، اخلاص گل اوتھے بھی اخلاص دیئے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام دے دسو اپنی امت دے لوگانو میرا پیغام انہاں تک پہنچا دیو۔ بسم اللہ الرحمن الرحیم تنزیل الکتاب من اللہ العزیز الحکیم انا انزلنا الیک الکتاب بالحق فاعبد اللہ مخلصا لہ الدین۔ اللہ ذوالجلال فرما رہے ہیں عبادت کرو فاعبد اللہ، اللہ دی عبادت کرو مخلصا لہ الدین۔ عبادت او کرو جیڑی خالص صرف اللہ واسطے ہی ہووے۔ الا للہ الدین الخالص والذین اتخذوا من دونہ اولیاء ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا ان اللہ یحکم بینہم فیما ہم فیہ یختلفون۔ جیڑے اللہ تو علاوہ غیر اللہ نو اپنا دوست بنا دینے اور عجیب ہونا دی سوچ ہے، عجیب ہونا دا ذہن ہے، وہ ہندے نے کہ اسی رب دے علاوہ جنہ دی نظر و نیاز دینے اللہ دے علاوہ جنہ دی اسی عبادت کرنے رب دے علاوہ جنہ دے سامنے اسی جبین نیاز رکھنے انہ دی سوچ کی ہے آندے نے ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا۔ اسی تے تائنہ دی عبادت کرنے اے سانو اللہ نال ملا دیندے نے۔ ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفا۔ اے تے تاسی انہ دی عبادت کرنے کہ اے ساڑھے درمیان تے اللہ دے درمیان پول دا کام کر دینے۔ اور اے دیڑی سوچے نا ساڑھی اینا آگے تے اینا دی تور درگاہے، ساڑھی سندہ نہیں تے اینا دی موڑدہ نہیں۔ میرے بھائیو میرے برادر اے سوچ اے عقیدہ ذرا اے دیتے خدا را نظر ثانی کرنا کہ اے جیڑا بندہ زبان تو اے گل آکھے کہ ساڑھی سندہ نہیں او تے انسانہ دی سندہ ہے۔ میں آنا انسان تے بڑی اعلیٰ مخلوق ہے، او تے حیوانہ دی سندہ ہے، جمادات دی سندہ ہے، نباتات دی سندہ ہے۔ او تے ذات ہوئے جیڑا نکے نکے پرندیاں دی سندہ ہے تے کیڑیاں دی بھی سندہ ہے۔
کیڑیاں دی سندا ہے۔ اور ساڈا عقیدہ اللہ دے فضل و رحمت دے نال کہ رات اندھیری رات ہوئے، کالی رات ہوئے، اور اس اندھیری رات دے اندر کالے پتھر دے ہوتے ایک کالے رنگ دی کیڑی چل رہی ہوئے، میرا رب او دے قدمہ دی آہٹ نو سندا بھی ہے، انو ویندا بھی ہے، تے او دیاں عرضاں پوریاں بھی کردا۔ اے سوچ کہ ساڑی نہیں سندا تے فلانے دی سندا ہے، اللہ ذوالجلال دی قسمیں او تے گناہگاراں دی بھی سندا ہے، خطا کاراں دی بھی سندا ہے، سیاہکاراں دی بھی سندا ہے، او اپنیاں دی بھی سندا ہے تے بیگانیاں دی بھی سندا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے اے جڑی سوچ ہے، ما نعبدہم الا لیقربونا الی اللہ زلفی ان اللہ یحکم بینہم فیما ہم فیہ یختلفون۔ اور قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال دے نبی فرما رہے نے عام ساڑی تو اڈی گل تے بات ہی ہے نا، انبیاء علیہ السلام اور اللہ ذوالجلال اپنے نبی نو جو کہ آرڈر فرما رہے نے، نبی پاک نو آرڈر دین دا مقصد ہے کہ امت نو حکم دیتا جا رہا، نبی تے معصوم عن الخطا، اللہ دے نبی تے غلطی نہیں کر دے، اللہ ذوالجلال دے پیارے تے غلطی گناہ دا ارتکاب نہیں کر دے۔ اللہ فرماندے نے قل انی امرتو ان اعبد اللہ مخلصا لہ الدین وَأُمِرْتُ لِأَنْ أَكُونَ أَوَّلَ الْمُسْلِمِينَ قُلْ إِنِّي أَخَافُ إِنْ عَصَيْتُ رَبِّي عَذَابَ يَوْمٍ عَظِيمٍ۔ اے میرے محبوب اپنی زبان نبوت فرماؤ کی انی امرت ان اعبد اللہ مخلصا لہ الدین، منو آرڈر کیتا گیا محبوب تشے اپنی زبان نبوت فرماؤ، منو آرڈر اللہ نے فرمایا، منو اللہ نے حکم فرمایا ان اعبد اللہ کہ میں عبادت اللہ دی کراں، میں عبادت اللہ دی کراں، ان اعبد اللہ اگے کیے مخلصا لہ الدین، تیری خالص اللہ دی ذات واسطے ہی ہوئے، وَأُمِرْتُ لِأَنْ أَكُونَ أَوَّلَ الْمُسْلِمِينَ۔ اور آگے فرمایا لِلَّهِ أَعْبُدُ مُخْلِصًا لَهُ دِينِي فَاعْبُدُوا مَا شِئْتُم مِّن دُونِهِ۔ میرے بھائی میرے برادر، اللہ ذوالجلال والاکرام نو خالص نیت نال اوہ گال اخلاص دیئے مومن پکارے، مسلمان پکارے، اللہ والا پکارے، اوہ اے تے بڑی وڈی گال ہے، اوہ اخلاص نال تے مشرک بھی پکارے تے رب او دی پکار بھی سن لیں، اخلاص نیت نال مخلص بھی ہو کے اگر مشرک بھی اپنے اللہ دا دروازہ کھٹکھٹائے تے رب العالمین او دی گل بھی سن دینے تے پوری کر دینے۔ اے میں نہیں کہہ رہا، اللہ دے قرآن دا ایک اور مقام سپارہ 11 تے سورت دا نام ہے سورہ یونس، اللہ ذوالجلال فرمان دینے ہو وَالَّذِي يُسَيِّرُكُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ
حتی اذا کنتم فی الفلک وجرین بہم بریح طیبت وفارہوا بہا جاءتہا ریح آصف وجاءہم الموج من کل مکان وظنوا انہم احیط بہم دعوا اللہ مخلصین لہ الدین۔ اللہ ذوالجلال فرما دینے لَإِنْ أَنْجَيْتَنَا مِنْ هَٰذِهِ لَنَكُونَنَّ مِنَ الشَّاكِرِينَ۔ جدوں مشرکین کشتیاں وچ بہ جاندے نے، جدوں اللہ دے نال غیرانو پکارن والے، اللہ نال غیرانو سورن والے، اللہ نال غیران دی پرستش کرن والے، غیران دے سامنے سیس چکان والے، غیران دے سامنے جبین نیاز رکھن والے، جدوں اپنیاں کشتیاں دے سفر کر دینے تے بڑے خوش ہو کے سفر کر دینے بے موجاں بہاراں لگیاں نے، سفر کر دیاں تے پھر اچانک نا کشتیاں گھومن گھیریاں وچ پہ جاندیاں نے، ہواواں دے تھپیڑے آن لگ پیندے نے، چکھڑ چلن لگ پیندے نے، کشتیاں طوفاناں وچ جدوں گھر جاندیاں نے تے پھر کی آندے نے دعوا اللہ مخلصین لہ الدین۔ پکارو کنو اے لات منات عزا تے حبل نو پکارن والے، اونا دی پرستش کرن والے، اونا دی عبادت کرن والے، اونا دے بت بنا کے اونا دے سامنے سر چکانے والے، کشتیاں وچ بیٹھے نے تے اونا نو بلاندے نے، اونا دے سامنے اے ترلے تے منتاں کر دینے تے جدوں کشتی کمن گھیریاں وچ پہ جاندی ہے تے پھر انہاں ساریاں دی سوچ کی ہے دعوا اللہ پکارو کلے اللہ نوئے خالصوں نو پکارو کیا ایتھے لات مناتے عزا دی گل نہیں، اور ایتھے سندہ بچاندہ تے کلا اللہ ہی بچاندہ ہے۔ اللہ اللہ وہ غور کرے آجے ذرا، میرے آقا علیہ السلام نے مکہ جدو فتح فرما لیا نا تے نبی علیہ السلام نے چند لوگاں دے نام لے کے آپ نے فرمایا سی اے اگر بیت اللہ دے غلاف وچ چھپ جان تے تد بھی انہاں نو معاف نہیں کرنا۔ تسی اندازہ فرماؤ کہ انہاں حضور علیہ السلام نو کنا ستایا ہوئے گا، اللہ دے پاک پیغمبر کنے انہاں تو پریشان ہونگے، حضور علیہ السلام دے دل نو کنا دکھ دیتا ہوئے گا۔ میرے آقا فرماتے نے اے بیت اللہ دے غلاف نال بھی چمبڑ جان تے انہاں نو معاف نہیں کرنا، قتل کر دینا۔ انہاں چو ایک حبار بن اسود سی کہ جن نے حضرت زینب دے پیٹ وچ نیزہ ماریا اور سیدہ زخمی ہوئیاں، پھر مدینہ پاک تشریف لے آئیاں، اسے زخم نال کچھ وقت دے بعد حضرت زینب رضی اللہ تعالی عنہ دنیا تو رخصت فرما گئیاں۔ او حبار بن اسود آپ نے فرمایا بیت اللہ دے غلاف نال بھی چمبڑ جائے انہوں معاف نہ کرے آجے، پر سونیو تو اڈی عظمت تو صدقے تو اڈے حوصلے تو قربان جاواں، مکہ فتح ہو گیا، حبار بن اسود لکدا پھردا ہے، چھپدا پھردا ہے۔ کسے آکھیا کملا ہوئے در مصطفیٰ تے جاتے صحیح، ایک باری جاتے صحیح،
کہنے لگا مرنا، انہاں کیا تجربہ تے کر، جے مرنا تے ہے ہی ہے، جاتے صحیح۔ نبی پاک دے کول پہنچیا، کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم میں سنے تو اڈا دین قبول کر لئیے تے معافی لب جاندی۔ فرمایا ہاں سونے ہو تو اڈی بیٹی زینب دے پیٹ چ نیزے مارن والا حبار بن اسود آئے تے انہوں بھی معافی مل جائے گی۔ کائنات دے امام نے نگاہ نبوت اٹھائی، آپ فرماندے نے حبار تیاں دے دکھ دے ماپیاں نو نہیں پول دے، تیاں دے صدمے تے ماپیاں نو نہیں پول دے، پر حبار آگیا تے جا میں تینو اللہ واسطے معاف کر دیتا ہے۔ دل گردے دی گالے تے حوصلے دی گالے نا، اور انہاں دے وچوں ایک بندہ میرے پاک پیغمبر علیہ السلام دا دشمن اسلام، کلائی دشمن نہیں، پیو دشمن، اگوں پتر دشمن ہے، بیٹا ابو جال دا، ابو جال ساری زندگی میرے پیغمبر دی مخالفت تے کمر بستا رہا، پیارے پیغمبر علیہ السلام تے اسلام دی جڑ کٹن دیاں تیاریاں کردہ رہا، اور او دے رب دیاں مرضیاں اللہ ذوالجلال نے انہوں فاصلے جہنم فرما دیتا ہے۔ حضور علیہ السلام دی مخالفت تے اینا اگے بڑھ گیا، ایدہ اکرمہ دا اپنا سینے اپنی سوچے آندہ کہ میں نو گال پساندی نہیں سی، اس محمد نے نعوذ باللہ آکے مکے دے حالات خراب کیتے نے، پرانہ لڑا دیتا، خامدنوں بیوی نہ لڑا دیتا، رشتہ دارانوں لڑا دیتا، تے میں نو نبی پاک تو نفرت ہی بڑی سی، استغفر اللہ العیاذ باللہ، تے مرضیاں میرے رب دیاں، مکہ فتح ہویا، تے اکرمہ جیڑا پتہ یہ نو بھی لگ گیا، خبر مل گئی ہے کہ میرے بارے اے فیصلہ محمد دی عدالت نے دیتا صلی اللہ علیہ وسلم کہ اکرمہ ابو جال دا بیٹا جے بیت اللہ دے غلاف نال بھی چمبڑ جائے تے نو معاف نہ کرے آجے، اے مکے اور نکلیا کہن لگا ہوں تے میرے دشمن دی حکومت آ گئی ہے، مکہ فتح ہو گیا، اے تو نکلیا۔ بات سیرت نگارہ نے لکھیا کہ اکرمہ دی بیوی امو حکیم ابو جال دی نو اکرمہ نال ملاقات نہیں ہو سکی، لیکن اکرمہ نے کسے دے ہاتھ پیغام پہ دیتا ہے کہ تیری میری ہن پکی جدائی ہو گئی ہے، میں یمن جا رہا ہوں، مکے تے ساڑھے واسطے رہن دی تھان نہیں بچی، میں یمن جا رہا ہوں تو ہن باقی زندگی دار سا یمن ہی گزاراں گا، تے ادھروں امو حکم میرے آقا دی مجلس ویچ آئیے تے آندھی اشہد اللہ الہ الا اللہ، کلمہ پڑھیا، پوچھیا گیا سونے ہو پتا دے بی بی کون ہے؟ فرمایا نہیں، حضور ابو جال دی نو جے۔ کتھے جا اسلام نے اپنے چنڈے گھنڈے میں، اور کتھے جا کے اسلام دی عزت تے عظمت تے میرے رب نے پرچم لہرائے نے، اسلام دا دشمن نمبر 1 ابو جال دے گھر وچ اسلام بڑھ گیا۔ امو حکیم مسلمان ہو گئی، نبی علیہ السلام نے ملی، کہنے لگی حضور میں گزارش لے کے آئی، دس سونے ہو ابو جال دا بیٹا اکرمہ او دے قتل دا آرڈر ہو چکے عدالت چو، ڈیتھ وارنٹ جاری ہو چکے نے، تے سونے ہو جے اکرمہ نو معاف کر دے ہوتے تو اڈی مہربانی ہے، حضور انہوں امان دے دے، آپ فرمان دے نے امو حکیم جا میں انہوں معاف کیتا، حضور میں انہوں لے آما کہ تو لب لب کے تلاش کر کے لے آما، فرمایا لے آ، امو حکیم ہون رابطہ دے درمیان چاہسی کہ اکرمہ یمن جا رہے ہیں،
ساحل تے پہنچیا امو حکم لب دی تلاش کر دے ساحل تے پہنچی ایک کشتی وچ بہن لگا میں آج ایک سیرت دی کتاب دیکھ رہا سا کشتی چ بہن لگا گل قسمت دیئے گل نصیبان دیئے نہ سمجھ آئے تے بڑے بڑے ولیاں دی گل سمجھ نہ آئے بڑے بڑے اللہ والیاں دی گل سمجھ نہ آئے تے جے سمجھ آ جائے تے کشتی دے ملا دی گل سمجھ آ جائے کشتی چ بہن لگا نا امو حکم میں چادر ہلا کے نا آواز جانی سی نہیں ذرا فاصلے تے سی چادر ہلا کے کہن لگی اکرمہ میں امو حکم تے آوازاں دے رہی ہے اشارے کر رہی ہے اونی دیر نو کشتی روانہ ہو گئی ہے تے کشتی ذرا ڈونگے پانی وچ گئی تے کشتی گھمن کیریاں وچ بہ گئی گھمن کیریاں جو بچان والا کون ہے اے ایک مومن تے مخلص مسلمان دا عقیدہ گھمن کیریاں وچ کشتی بہ گئی تے سارے پریشان تے ملا سی نا جیڑا ملا کشتی وان او کہن لگا اوے پکارو ایتھے اللہ نو لات منات عزا حبل دجے تیجیانو بلان لگانے ہاں نا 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 اور ایتھے پکارنا جیتے پکارو کلے اللہ نو اللہ اللہ اکرمان دے مسلمانوں تو بعد نہ اپنا آپ بیان کر دے آندے میں سوچیا ایسے گال تو ڈر داتے مکیوں نس گیا ہے اے دے سارا رولا تے جھگڑا تے اختلاف دی بنیاد ہی ہے کہ اسی آنے لات منات عزا حبل سب کرنی والے پرنی والے نفع دین والے نقصان دین والے بیٹیاں دین والے بیٹے عطا کرنے والے اسی یہ سوچتے عقیدہ بنا کے بیٹھے ہیں اور اس نبی نے آکے ایک کوئی دعوت دیتی اللہ الہ اللہ دی تلوار ایسے چلائی ہے کہ انہیں ہر ایک دے سر اڑا دیتے ہیں لا الہ دے آکھن کار لا الہ دے آکھن کار تے ہور الہ نہیں کوئی اللہ دے آکھن کار بس ایک صحیح کہ توئی محمد الرسول اللہ دے آکھن کار تے دل دا کفر گیوئی کلمہ پڑھ کے جے غیرانو پوچھے تیرا بیڑا ہی غرق گیوئی الا للہ الدین الخالص اکرمان دے میں سوچیا دل جے جے ایتھے اینا گھمن کے ریچ لات منات کم نہیں ہوندے وہی ہوندا جڑا محمد دا رب ہے تے میں کہا یا اللہ ایک واری بچا دے تے پھر ایتھے بھی ایمان ہے تے اوتھے بھی ایمان ہے بچان والا کون ہے واپس نکلے امو حکم کہنے لگی کرما میں تیرے واسطے امان لے کے آئی ہاں چل محمد مصطفیٰ کو صلی اللہ علیہ وسلم کہنے لگا مینوں نے معاف کر دیتا سوال ہی پیدا نہیں ہوتا مینوں معافی اے نہیں ہو سکتا کہنے لگی جاتے صحیح دو میں جی ٹور پہ مدینہ مکہ پاک آ گیا آمینہ دلال علیہ السلام تشریف فرمانے اکرمہ تے امو حکم دو میں جی آئے آقا تشریف فرمانے
سامنے نظر پئی تے اکرمہ آ رہا ہے، اکرمہ آ رہا ہے۔ میں کتاب چ پڑھیا ہے کہ نبی علیہ السلام صحابہ نو فرما رہے ہیں، ابو جہل دشمن اسلام سی، اللہ دا نافرمان سی، کافر سی، تے اکرمہ دے سامنے وہ دے پیو نو گال مندہ نہ کرے۔ آخر باپ ہے تے کتے پتر دا دل نہ دکھ جائے، واہ ایڈے حوصلے والے محبوبہ، میں تو اڈی عظمت تو سارا جہان قربان کراتے حق ادا نہ ہوئے۔ اکرمہ آیا، میرے مصطفیٰ جلدی نہ اٹھے، آپ دی نبوت والی چادر پیرج ڈگ پہ تے اٹھ کے آپ فرمان دینے، اوے مہاجرہ آؤندیاں لیٹ کر چھڑی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نہ ملاقات جی کا دی دعوت دیں دے، فرمایا اسلام دی دعوت ہے، کلمہ پڑھ دے مسلمان ہو جاندہ، آندہ محبوب سونے ہو، پچھلیاں کیتیاں تے بڑا نادم، پریشان بیاں پشیمان بیاں، میں بڑے بڑے جرم کر بیٹھا ہوں، تو آڈے خلاف بڑے بڑے غلیظ منصوبے بنا بیٹھا، تو آڈے بارے بڑیاں عجیب گلاں کر بیٹھا ہوں، سونے ہو دعا کر دے ہو اللہ میریاں پچھلیاں معاف فرما دے بے۔ تے میرے آقا علیہ السلام نے دعا فرمائے، اللہ دیاں پچھلیاں انہوں معاف کر دے۔ میرے بھائی میرے برادر، اوے پانی دیاں موجاں بیچ کھرے، جدو دشمن کھر جاندے نے، او دو اللہ نو پکار دینے تے اللہ انہاں نو بھی نجات دے دیندے نے۔ اللہ ذوالجلال فرمان دینے تے جدو نجات مل جاندی پہلا کی آندے نے، آندے نے دعو اللہ مخلصین لہ الدین، انہوں کلے نوئی پکارو، لئن انجیتنا من حاضی لنکونن من الشاکرین، اگر اسی بچ گئے تے شکر گزار بن جاوانگے۔ فَلَمَّا أَنْجَاهُمْ إِذَا هُمْ يَبْغُونَ فِي الْأَرْضِ بِغَيْرِ الْحَقِّ، تے جدوں مصیبتاں جو نجات مل جاندی ہے، پھر مالک دیاں مخالفتاں تے کمر بستہ ہو جاندے نے، یعنی پتہ لگا خشکیاں ہون تے تادوی، تریاں ہون تے رب دی، خالص عبادت کرن دا آرڈر تے حکم، نماز تے خالص، روزہ تے خالص، ایڈی وڈی عبادت۔ اور نبی علیہ السلام نے فرمایا، فرمانے پیغمبر سنو ذرا، اہل حدیثوں اساں صرف یہ نہیں سمجھ لے قبر نو سجدہ کرنا شرک ہے، ہاں واقعی شرک ہے، قبر دے چادر پانا شرک ہے، جی شرک ہے، اساں صرف انہوں ہی شرک سمجھیا، باقی جو مرضی کری جاؤ۔ نبی علیہ السلام دا فرمانے گرامی، آپ فرمان دینے من صلی یرائی فقد اشرکا، دعا کرو اللہ سانو اخلاص نصیب فرما دے۔ اونج نماز کدی سجدہ دیتا نہیں تے لوکاں نو دکھلانوا، اونج نماز پڑھ دے تے ٹکرا مار دے پیا، 3 منٹیں 4 رکعتاں پڑھ کے آؤ گیا تے جے کو 4 جی ویکھن والے بیٹھے نے تے پھر لمے رکوع تے لمے سجدے تے جے تیری نیت وچ فطور آ گیا، لوکی سمجھن گے بلے بلے جی بڑیاں لمیاں نمازاں پڑھ دے، بڑا نیک ہے، بڑا متقی ہے۔ سمجھ لے رب دے دربار جی ایک ذرہ برابر بھی ہوتا کوئی مول نہیں۔ من صلی یرائی فقد اشرکا، جن نے دکھلاوے دی نماز پڑھی انہیں شرک کیتا ہے، یہ نبی علیہ السلام دا فرمان ہے۔ من صام یرائی فقد اشرکا، جن نے روزہ رکھے صبح تو لے کے شام تک بھکھیاں رہنا پیاسیاں رہنا، جن نے روزہ رکھیا لوگاں دے دکھلاوے واسطے،
ایویں ہی چار ساتھیاں بہ کے بلا تے جی پھیری جائے آج بڑا ہی روزہ لگا. حالاں روزہ او عبادت ہے جدا رب تو علاوہ کسے نو پتہ لگ سکتا, رب تو علاوہ کسے نہیں پتہ, یا بندے نو پتہ یا بندے دے رب نو پتہ. تو یہ لوگاں نو دسن واسطے ایویں آج تے بڑی گرمی سی, آج تے بڑی لو چلن رہی سی, کیوں روزہ بڑا لگا ہے تاکہ انہوں پتہ لگے بڑا نیک آدمی ہے, بڑا متقی. ایسے عبادت, ایسا روزہ اللہ دے دربار کوئی ثواب نہیں, بلکہ میں ایک روایت پڑھیا قیامت دے دن ایک منادی کرنے والا اعلان کرے گا, منادی کرے گا, لوگوں جنہ نیک اعمال کیتے نے لوکاں نو دکھلان واسطے جاؤ انہاں کولو جا کے اجر ثواب لے لو, رب دے دربار چ تہاڈے واسطے کوئی شے. حیاء العلوم دے اندر ایک واقعہ انہوں نے نقل کیتا ہے, گل اخلاص تے آ کے مکدی ہے. ایک اللہ والا نے بہت بڑا عابد زاہد سال ہا سال تو اللہ دی عبادت کرنے والا, انہوں کسے آگے دسیا جناب فلاں جگہ ایک درخت ہے, لوگ وہ دی عبادت کر دینے, پوجا کر دینے, پرستش کر دینے. اور ساڑھے معاشرے ہندہ ہے کہ نہیں, ٹاکیاں درختہ نہ بنیاں, کپڑے درختہ نہ بنے, وہ جی درخت دی پوجا ہوں دیئے, لوگ پوجا کر دینے. بڑا غصہ چڑھیا, کوہڑا پھڑیا, کہنے لگا میں انہوں کٹ دینا. ٹریا پنڈو باہر نکلیا تے اگو ایک بزرگ بڑا نیک متقی پرہیزگار بن کے سامنے آیا. کدھر چلے ہو؟ جی جی صوفی جی. انہیں ہے درخت دی لوگ پوجا کر دینے, شرک دا اڈا بن گیا, میں انہوں کٹ کے آنا. انہیں ہے دفع کر پر اللہ اللہ کرنا ہے, نکرے لگا ہے, کردہ رہو اپنا کام کرن دے لوکی جو کر دینا. انہیں ہے سوال ہی پیدا نہیں ہوندہ, انہیں روکن دی کوشش کی تھی, انہیں اگے بڑھن دی کوشش کی تھی, الجھے گتھم گتھا ہوئے. انہیں صوفی صاحب نو تھلے رکھ لیا تے اے مولوی صاحب غالب آگا. دوسری دفعہ پھر, تیسری دفعہ پھر انہیں آکھیا جناب گالے بے ایمیں تسی اے درخت دے کھیڑے پہے ہو, اے نہیں تے کوئی ہور بنا لیں گے, او نہیں تے لوکی کو ہور بنا لیں گے, اے کٹ بھی دیو گے تے ہور بڑے نے. تسی انج کرو, میں تو اڑنا وعدہ کرنا میرے لئے کمپرومائز کر لو, روزانہ تو اڈے تکیے تھلے سرانے تھلے 2 دینار تو انہوں مل جان کرنگے, صدقہ کرے آجے, خیرات کرے آجے, آپ بھی کھاؤ موج کرو تے لوگانوں لگے رہن دو جتھے لگے نے. اے تے ہو گیا. انہیں ہے چلو گالتے چنگی ہے, جدو بیڑا کرک ہون لگے انہیں ہے گالتے بڑی اچھی ہے. ایک دن تکیے تھلے 2 دینار نکلے, دوجے دن بھی نکلے, تیجے دن کوئی نہ نکلے نا, کوہڑا چکیا تے پھر ٹور پیا. راج اوہی بزرگ پھر مل گیا. انہیں ہے کدھر؟ انہیں ہے میں درخت کٹن چلیا, پوجا ہو رہی ہے, شرک ہو رہا. انہیں ہے کیا ہون نہیں تو کٹ سکتا, نہ میں تینوں کٹن دینا. انہیں ہے کیوں؟ وہ اگے بڑھن لگا, انہیں پیچھے ہٹایا. آج مولوی اورانو انہیں تھلے رکھ لیا, پیر صاحب نو بزرگانو انہیں تھلے رکھ لیا. ہے سی شیطان, کون سی ہے سی ابلیس شیطان, انسانی شکل بن کے آیا. آج پیر صاحب نو, مولانا صاحب نو, شیخ صاحب نو آج انہیں زمین تے گرا لیا. وہ حیران رہ گیا. انہیں آکھیا اگے 2-3 دفعہ میں تینوں گرا لیندہ رہا, آج تو مینوں گرا لیا تے تو غالب آ گیا, مینوں سمجھ نہیں آ سکے. انہیں آکھیا جدن تو مینوں ٹھا لیا سی, ادن جا رہا سے خالص اللہ واسطے. کدے واسطے؟
اوتن خالص جا رہا سے اللہ واسطے کہ اللہ ذل جلال ولی کرام دے نال لوگ شرک کر دینے میں شرک دا اڈا ختم کرنا اوتن جا رہا سے صرف اللہ واسطے ہون اللہ علی گال تے وچوں نکل گئی ہے ہون تے گال پیسے آدھی آ گئی ہے تے پیسے نہیں ہو لبے تے غصے نال ہون جا رہا سے ہون میں غالب آ گیا ہوں یعنی جتھے اخلاص نہ رہے اوتھے رب دی مدد بھی رہندی جتھے اخلاص دعا کرو اللہ سانو اخلاص دی دولت نہ مالا مال فرما دے میرے بھائی میرے برادر ایک کوئی وجہ کہ قیامت دے دن سب تو پہلا جیڑا حساب ہونا ہے تینہ بندیاں نال نبی پاک علیہ السلام نے فرمایا تینہ بندیاں نال جہنم نو پڑکایا جانا اللہم لا تجعلنا منہم اللہ سانو سارے آنو انہا تینہ قسم دے لوگاں تو بچا کے رکھنا تینہ قسم دے لوگاں نال جہنم نو پڑکایا جانا ایک قاری آئے گا عالم دین آئے گا ایک سخی آئے گا ایک مجاہد آئے گا اللہ دے دربار اندر انہوں پیش کیتا جائے گا اللہ ذوالجلال فرمانگے سنا میں تینوں دولتاں عطا کیتیاں میں تینوں مال عطا فرمایا کاروبار عطا کیتے میں نوکر چاکر خادم غلام تینوں عطا کیتے تے دسو دولتاں کتھے خرچ کر کے آیا کتھے لٹا کے آیا اللہ میں بڑیاں سخاوتاں کیتیاں میں مسجداں بناندہ رہا میں مدرسے چلاندہ رہا میں غریبان دیاں خدمتاں کردہ رہا میں ماڑیاں نال تعاون کردہ رہا میں یتیماں مسکیناں دے بیوگان دی خدمتاں کردہ رہا اے میرے اللہ میں تیرا عطا کیتا پیسہ پانی دی طرح بہاندہ رہا اللہ ذوالجلال فرمانگے کذابتا جھوٹ بولنا پیا بکواس کرنا پیا تو تے تاں پیسے خرچ کردہ رہا لوکی منو سخی آکھنگے تاں دنیا دا مال لوگاں تے خرچ کردہ رہا لوکی میریاں تعریفاں دے پول بننگے لوگ میریاں تعریفاں دے اندر رتب اللسان ہونگے اللہ اللہ او دنیا دے تینو لوگاں بتیرا کیا لے بھلے بھلے دی فلاں صاحب بڑے سخی نے بڑا وڈا سخی ہے اور ایتھے دے جناب 100 روپے دیاں ہونتے خیر چوانیاں ٹھیانیاں دا دور ہی لنگ گیا نا ورنہ حضرت صاحب نے حاجی صاحب نے تاجر صاحب نے قولہ بھر کے رکھیا چوانیاں ٹھیانیاں دا دیتی جا رہے اور ساڑھے معاشرے ایسا ہے وے لینا لگیاں نے دروازے آتے دین والا اندر بیٹھا دروازے تے لینا لگیا نے لنگ دے لوکاں نو پتہ لگ دا بھلے بھلے جی فلاں سخی صاحب بڑی سخاوت کر دے نے سارا دن تُپے بٹھا کے شام نو 50,000 روپیہ سارے آن دے ہاتھ بڑھان دے نے فرمایا جا دنیا دے لوکاں تینو بتیرا سخی کیا لیا فرشتے ہو انو پھڑ لو تے پٹھیاں کر کے جہنم چو سوڑ دیتا جائے تینو میں جوانی عطا فرمائی کتھے خرچ کر کے یا اللہ میں تیرے راہ وچ اپنی جوانی لٹایا میں جام شہادت نوش کر آیا اللہ سونیا میں دشمن نہ لڑائیاں کردہ جنگاں کردہ آیا تے اللہ میں لڑ دیا اپنی جان دا نظرانہ تیرے واسطے پیش کر کے آ گیا حالانکہ آمنہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے شہید او عظیم انسان کہ اے دے خون دا قطرہ زمین تے بعد وچ ڈگ دے اللہ اے دے سارے گناہاں تے معافی دے کلم پھیر دیں دے لیکن اللہ ذوالجلال دی طرفوں آرڈر ملے گا جھوٹ بولنا کذابتا غلط بیانی کرنا پیا تیری سوچ ایسی لوگ منو بہادر کہنگے تیری سوچ ایسی لوگ منو مجاہد کہنگے تیری سوچ ایسی لوگ میریاں تعریفاں کرنگے چار چفیرے میریاں شہرتاں ہو جان گیاں اور لوگاں نے تینوں بڑا کچھ کہہ لیا مجاہد بھی تو
تو کہلا لیا، غازی بھی تو کہلا لیا، پھر شہید بھی تو کہلا لیا۔ فرشتیو میرے دربار چ اے دے واسطے کچھ نہیں، اینو بھی پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ تیسرا آیا میں تینوں قرآن دا علم عطا فرمایا، یا اللہ میں دن نہیں ویکھیا، راتاں نہیں ویکھیاں، سردیاں نہیں ویکھیاں، گرمیاں نہیں ویکھیاں، عرشاں والیا میں تیرا قرآن پڑھدا رہیا، میں تیرا قرآن لوکاں نو پڑھاندا رہیا، اللہ میں تیرے پیغام نو عام کردا رہیا۔ اللہ ذوالجلال فرمان گے کذابتا، جھوٹ بولنا پیا، غلط بیانی کرنا پیا، تو تے تاں قرآن پڑھدا سے لوکی مینو قاری القرآن آکھن گے، تو تاں قرآن پڑھدا سے لوگ مینو حافظ صاحب آکھن گے، تو تاں قرآن پڑھدا سے لوکی مینو علامہ صاحب کہن گے، مفتی صاحب کہن گے، شیخ صاحب تے مولانا صاحب تے خطیب صاحب کہن گے کذابتا تو بھی جھوٹ بولن دیا۔ فرشتیو اس بے ایمان نو بھی پڑھ لو تے پٹھیاں کر کے جہنم دے وچ سٹ دیتا جائے۔ اینا تینہ بندیاں تو جہنم نو پڑکایا جانا۔ دعا کرو اللہ سانو اینا تینہ قسم دے انسانہ تو بچا کے رکھے۔ میرے بھائی میرے برادر پتہ اے لگا کہ اخلاص والا عمل اللہ دے دربار اندر فائدہ مند، اخلاص والا عمل اللہ دے دربار اندر قبول ہوئے گا۔ جے او دے وچ اخلاص دی دولت نہیں تے پاویں آسمان تک نیکیاں دا اے خلا بھریا ہویا، اللہ دے دربار چ کوئی ویلیو نہیں۔ تے جے اخلاص نال ایک معمولی جے عمل بھی کر لیا تے پتہ نہیں اللہ دے دربار چ اے معمولی عمل ایسا اللہ ذوالجلال نو بنا چھڑے کہ یہی انسان دی نجات دا ذریعہ تے سبب بن جائے۔ کہ میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نے فرمایا میں ایک بندے نو ویکھیا بڑے معمولی عمل دی وجہ تو اللہ نے جنت دا داخلہ دے دیتا ہے۔ کادے واسطے؟ فرمایا راج ایک ٹہنی لوکاں دے اڑن دا سبب بندی سی پئی، رستے رکاوٹ سی، انہیں رکاوٹ دور کیتی ہے، ایک ٹہنی کٹ کے رستہ صاف کیتا ہے تے اللہ نے بدلے چینو اپنا جنت عطا فرما دیتا ہے۔ اس واسطے دوستو گل اخلاص نہ بنے گی، اخلاص بہت بڑی نعمت ہے۔ اللہ منو تے توانو اخلاص دی دولت نال مالا مال فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے۔ صدق اللہ العلی العظیم۔